تعلیمدار آسی جتنا بچے ہوں دے مسجد دے اندر آ کے قرآن پڑھسن یارو ہاں اکثر رحمت اللہ بھائی نے ادارہ بنوایا ہاں وہ ادارے کو 4 چند لگ دے رہا سن بھائی جانو صبح شام میں نال رابطہ کریں دے ہن آپ قرآن دی تعلیم نہیں پڑھے پہن نظام کینے چل دا پہ دوستو آج میں اگر گواہی دینا کھنا میرے دیوان واسطے تیار ہیں جنہاں دے بچے ہوں دے ادارے دے اندر اللہ تبارک و تعالیٰ دا قرآن پاک پڑھ دے پہن انہیں دا ادارہ کیری جگہ تے ہے انہیں دا اپنا پرانا آبائی علاقہ انہیں دی مدنی جامع مسجد وسطی عمرانی تگیانی دے اندر اے ادارہ موجود ہے جتھا 350 طلباء صبح شام تعلیم حاصل کریں دے ہومن اللہ دا نہ ہوئے آہے اللہ تبارک و تعالیٰ اصلا سارے مسلمانے دا ٹر آمنا رل کے بہنا ذکر و اذکار کرنا اللہ تبارک و تعالیٰ اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے اللہ تبارک و تعالیٰ جتنا سا ٹر کے بیٹھے کوئی نیک بیٹھا اسی ان دی آمین دا صدقہ مالک بھائی جان رحمت اللہ دی قبر دے ہوتے کروڑ ہاں رحمت دا نزول فرماوے